یا سیدی یا رسول اللہ صلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ تروڑ حد دی حدود پرسو نبی کو مند موجود پرسو جہیو سچے نبی دے عاشق بلند آواز درود پرسو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ یقین سیندے ضرور اوسن یقین سیندے ضرور اوسن روح کو جنتے سرور اوسن درود عامر پکاد جلو قبر دے اندر حضور اوسن اور نیک عمل دی واری لاگن نیک عمل دی واری لاگن کوشش کاوش ساری لاگن کلہ قبر دل نہ لگ سی پاک نبی نل یاری لاگن حضرت محترم سب تو پہلے دعائی اللہ رب العالمین بھائی محمد سیدی قبر دے کروڑا رحمت عطا فرماوے اللہ کریم انہیں بخشش فرماوے اللہ کریم نے دلوائے کہ ان کو صبر جمیل اجر عظیم عطا فرماوے سب تو پہلے گزارش ہے کہ ادب دی بس میں ادیب تھیو مریض سارے طبیب تھیو میں سونا تواڈی محنت کرنا اجے بھی تھوڑا تھوڑا قریب تھیو یہ پاڑا ہاں دا ساڑا ہوندے تے بار بار دوستاں نے حکم بھی کیتا ہے بھی نے کو عرض کرو جب مہربانی فرمائے سن اگے تشریف گنا سے رخ مدینے والے پاسے حضور دے غلام کافی بیٹھے ہو سن جڑے زیارتاں کر کے تے اگر تصور کرے سے روضہ رسول دے آقا علیہ الصلوۃ والسلام دے قدمین شریفین والے پاسے بیٹھے جوال تصور کرے سے خانے کعبے دے دروازے تے بیٹھے دلی دعائے مولا کریم جتنے قدم چل کے آئے انہی سال اللہ کریم اپنے گھر بیت اللہ تے زیارت نصیب فرما مدینہ طیبہ زیارت نصیب فرما جدا معاشر وچ اے بار خدا میرا شرم کرو سر جھک ویسی جدا معاشر وچ اے بار خدا میرا شرم کرو سر جھک ویسی تیری رحمت گوا جوش ویسی اب فیصلہ سارا مک ویسی توڑے دوزخ دا حقدار ہوساں تیرا قلم لکھن تو رک ویسی اوکلو کیس نہیں کوئی پوچھ سکدا جڑا کملی ہیٹھاں لک ویسی اور جڑے حضرات محترم کیونکہ نماز اندر آقا دی ذات تے درود و سلام نہ ہوے تو نماز مکمل نہیں ہوندی تے جس محفل دے اندر سونے نبی دی آل دا ذکر نہ ہوے تو محفل مکمل نہیں ہوندی علی دے قدمے قبولیت علی عبادت دی جان بن دے علی دے قدمے قبولیت توئی چم کے ایک روپے یاد کہ بولا بن کوئی بول نہیں سکدا تول برابر تول نہیں سکدا او جے تے مالک مہر نہ لاوے بندہ ذکر چ بول نہیں سکدا کیونکہ چنگے دی ہر چنگائی کو چولن ثواب ہے جویں جو روزہ رکھن تے کھولن ثواب ہے اے تے میں بھی منے نہ چپ ہے چنگی لیکن ذکر نبی چ بولن ثواب ہے علی دے قدمے قبولیت علی عبادت دی جان بن دے علی زمانے دی زیب و زینت علی شرافت دی شان بن دے علی دا منکر خدا دا ویری شیطان بن دے علی جے سمتے دا بے دا نکتا علی جے کھنڈے قرآن بن دے یہ چاندر پہلی تو چودی توڑی علی دے چہرے دے گرد گھوم دے یہ پچھلی پندری نظر نوا کے اے پاک زہرہ دے پیر چم دے کیونکہ کداہی سونے کداہی پیکے نہ روز تھان تھان تے متھا ٹیکے علی دا ناصر تا او غلامے جو اپنی بالے تے اپنی سیکے کیونکہ عقل ہوئے شعور ہوئے نہ بندہ سیدہ دو دور ہوئے علی نو منن دی ہکو شرط جو پیدا پتہ ضرور ہوئے اور اندلا جناب صاحب بلا تخیر پیر طریقہ درابر شریعت حضور کی بلا الحاج پیر محمد ممتاز حسین شاہ صاحب دامت برکات ملالی آپ دا خطاب لا جوابہ ثواب سے آپ دے خطاب دے عشق محبت نال شوق نال ذوق نال اللہ رسول نال بلند فرمائش اور رب جاگن دا سبود رس نعرہ تکبیر ہولے ہولے آواز کرو مطلب کو سن گئے نعرہ تکبیر تھوڑی جی آواز اونچی ہوئے میرا ویر کیونکہ ہاتھ بھی نبی دا صدقہ ملن زبان بھی نبی دا صدقہ ملیے ہاتھاں دے بھی حاضری لگے تے زبان دے بھی حاضری لگے تاکہ قیامت علی وارے ہاتھ گواہی تے ابن کریم رب تیرے نام کی تاثیر تیرے محبوب نام کی نعرہ تکبیر اج ونی بابے بلے شاہ صاحب رحمتہ اللہ نے فرمائے این عشق جنہاں دے من وچ رچیا اوتھے این بن اون بن ہن بن کیا جیندی بغل دے وچ بیر سرنگی اوتھے تین تین تون تون تن تن کیا جد میر احمد دا برساپ ہوے اوتھے کین کین کون کون کن کن کیا ہوے یار نو ملنا بلے شاہ واد جمعہ خمیس تے چھن چھن کیا روزے دارو اللہ دے پیارے کو جو بولی کر